آپ نے فرمایا غیبت دا اتنا بڑا گناہ تاں ہے کہ غیبت دے نال ایک مسلمان دی رسوائی مقصد ہوندا ہے۔ اللہ اللہ خبر کرنا، میں پھر دو چار جملے کیوں نہ عرض کر دیواں۔ سونے جے آ جاگے وچ آیا نہیں، سونے جے آ جاگے وچ آیا نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں، سونے جیسا سونے جے آیا کا جے آ مدنی جے آ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم، ولا ولا تجسسوا، ولا يغتب بعضكم
بعاثا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني فهما رب زدنی عملا بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا جب زلف ہے ان کی جلوہ نما رخسار کا عالم کیا ہوگا جب زلف ہے ان کی جلوہ نما رخسار کا عالم کیا ہوگا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر واسطے ہے اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرت انتہائی عزت ادب احترام دے لائق بزرگوں دوستوں عزیز بھائیوں پردہ نشیں اسلامی روحانی ماں اور بہنوں دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضری نو اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے اور ساڑے مل بیٹھنے نو
اج دا یہ فریضہ ادا کرنے نو اللہ ساڈے ساریاں واسطے دنیا آخرت اندر نجات، کامیابی، عزت دا باعث بنائے۔ ایک مومن، ایک مسلمان بڑا سمجھدار ہوندا ہے، بڑا سیانا ہوندا ہے۔ مسلمان نو بہت ہی غور و فکر، سوچ، احتیاط دا مظاہرہ کرنا چاہیے کہ کتے میرے کوئی ایسی غلطی تے نہیں ہو رہی جیڑی میرے علم وچ ہی نہیں، یا جنوں میں بہت ہی معمولی سمجھنا لیکن در حقیقت وہ ایک بہت بڑا کبیرہ گناہ ہے۔ تو مسلمان نو سوچدیاں رہنا چاہیے، کوشش کردیاں رہنا چاہیے، اپنے آپ اندر نظر مارے، اپنے اندر نظر دوڑائے کہ میرے اندر کیڑی ایسی خامی ہے۔ اگر خامی ہے تو کوشش بھی کرے انہوں دور کرن دی، اور اللہ کو دعا بھی کرے کہ اللہ جو خامیاں میریاں میرے علم وچ نے اللہ وہ بھی مینوں معاف فرما دے، اور جو میریاں غلطیاں دا مینوں علم ہی نہیں اللہ وہ بھی مینوں معاف فرما دے۔ بس اوقات بندہ کسے غلطی نو، کسے خامی نو، کسے گناہ نو بہت معمولی سمجھ رہا ہوندا ہے، لیکن در حقیقت وہ بہت بڑی غلطی ہوندی ہے۔ جنہاں وچوں ایک گناہ ہے غیبت دا۔ اللہ معاف فرمائے، اسی سارے بڑے بڑے نیک لوگ، بڑے بڑے امانت دار لوگ، بڑے بڑے دیانت دار لوگ، بڑے بڑے تہجد گزار لوگ اس گناہ دے اندر نہ چاہدیاں بھی ملوث ہو گئے۔ بسا اوقات میں پہلے عرض کیتی ہے کہ بندہ خیال ہی نہیں کرتا لیکن وہ غلطی کر رہا ہوندا ہے۔ غیبت ایک ایسا گناہ ہے کہ جڑا ساڈے معاشرے اندر بہت عام ہو چکے ہے، لیکن یہ بہت ہی تباہ کن گناہ ہے۔ یہ صرف گناہ ہی نہیں دیندا بلکہ بندے دیاں نیکیاں نو کھا جاندا ہے۔ کیوں؟ میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ساری زندگی ایک مومن دی عزت دا پیغام دیتا ہے، درس دیتا ہے، اور مومن دی عزت دے دفاع دا پیغام دیتا ہے۔ تو جڑا غیبت کردا ہے، ایمان نال دسو یہ اپنے مسلمان بھائی دی عزت کر رہا ہوندا ہے یا بے عزتی کر رہا ہوندا ہے؟ اللہ واللہ۔ تے جڑا مسلمان بھائی دی بے عزتی کردا ہے، ہن سن لو ذرا غور دے، پیار دے، محبت دے نال۔ اگے چل کے بھی انشاءاللہ ایک حدیث میں سناواں گا، لیکن مینوں یاد آ گئی میرے تواڈے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام عن ابن عمر رضی اللہ عنہما، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما راوی نے بیان کر دے، قال صعد رسول اللہ علی المنبر، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم منبر تے جلوہ گر ہوئے، منبر تے تشریف لے آئے۔ آپ نے فرمایا یا معشر من اسلم بلسانہ ولم یفض الایمان الی قلبہ، اے او لوگو جنہاں نے ایمان تے قبول کر لیا ہے، کلمہ تے پڑھ لیا ہے، مسلمان تے ہو چکے نے، لیکن حالے دل دیاں گہرائیاں تک ایمان نہیں پہنچیا، انہوں میں بالخصوص مخاطب کر کے فرما رہے ہیں لا تؤذوا المسلمین، مسلماناں نو تکلیف نہ دیا جے، ولا تؤیروہم، تے مسلماناں نو آر نہ دلایا جے، اپنے ویراں نو، اپنے بھائیاں نو آر نہ دلایا جے، ولا تتبعوا عوراتہم، تے اپنے مسلمان بھائی دے عیباں دے پیچھے نہ پہ جائے جے، وہ دے عیب تلاش کرنے نہ شروع کر دیا جے۔ کیوں؟ انہو من یتبع عورت اخیہ المسلم، جڑا اپنے مسلمان بھائی دے عیب تلاش کرے گا، یتبع اللہ عورتہ، اللہ پھر او دے عیب تلاش کرے گا۔ ومن یتبع اللہ عورتہ یفضحہ، اور جدے عیب تلاش کرنے اللہ نے شروع کر دیتے نا،
اللہ پھر انہوں ذلیل و رسوا کر کے رکھ دے گا. ولو کانا ولو فی جوفی رحلہ، پاویں اپنی سواری دے پیٹ اندر بندہ چھپ جاوے پر پھر بھی اللہ انہوں نشر کر دے گا، اللہ انہوں گندہ کر دے گا، اللہ انہوں رسوا کر دے گا. کیوں؟ ایک مسلمان بھائی دی عزت کا خیال نہیں رکھتا. تو اتنا بڑا گناہ ہے جیڑا بندہ چغلی کردا ہے، غیبت کردا ہے، اپنے مسلمان بھائی دی گل دوسرے لوگاں تک پہنچاوندا ہے. اللہ اللہ اللہ. ہن آؤ نا ذرا سب تو پہلے یہ حق بنتا ہے کہ آپ سمجھیے غیبت ہے کی. آؤ ذرا توجہ کراؤ. میرے اور تہاڈے محبوب پیغمبر نے سانو غیبت دا معنی مفہوم سمجھا دیتا ہے. اللہ اللہ اللہ. میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد پیار محبت دے نال نبی دا نام آوے درود پڑھیا کرو، اچا درود پڑھو. جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی دی حدیث تے غیبت دی تانوں میں تشریح سمجھا دیواں، معنی سمجھا دیواں. مسلم شریف دے اندر حدیث پاک موجود ہے. حضرت ابو ہریرہ راوی نے توجہ کرنا. ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اتدرون ما الغیبہ. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک مرتبہ سونے محبوب پیغمبر نے ساڈے کولوں پوچھیا، اے میرے صحابیو مینوں اے تے دسو تانوں پتہ ہے کہ غیبت کی ہوندی ہے؟ کیا تانوں علم ہے کہ غیبت کی ہوندی ہے؟ تے صحابہ نے فرمایا، عرضاں کیتیاں اللہ و رسولہ عالم. میرے محبوب پیغمبر دے صحابہ نے آکھیا سونیو اللہ بہتر جاندا ہے، یا اللہ وحی کر کے اپنے نبی نو دس دیندا ہے، اللہ دا نبی بہتر جاندا ہے. تے میرے تواڈے محبوب پیغمبر نے فرمایا سن لو پھر غیبت کنوں کہندے نے. اللہ اللہ. میرے آقا فرماندے نے ذکرک اخاک بما یکرہ، تو اپنے مسلمان بھائی دی کنڈ پیچھے او دی عدم موجودگی اندر کسے کول او دا انج دا تذکرہ کرے کہ انہوں علم ہو جاوے تے انہوں برا محسوس ہووے، او تیری اس حرکت نو چنگا نہ سمجھے، او کہے سجنا مینوں تیرے تے امید نہیں سی کہ تو میرا اس طرح تذکرہ کرے گا. اللہ اللہ. کسے مسلمان بھائی دی عدم موجودگی اندر انہوں اے ہو جے لفظاں نال یاد کرنا. اللہ اللہ کہ انہوں علم ہو جائے تے ناراض ہو جاوے، انہوں غیبت کہندے نے. میرے محبوب پیغمبر نے فرمایا، ایک میرے محبوب پیغمبر دا صحابی اٹھیا آندا کیلا ان کان فیہ ما اقول. سونیو جڑا میں اپنے بھائی دا تذکرہ کر رہا ہواں، جس بات دا تذکرہ کر رہا ہواں، جس خامی دا تذکرہ کر رہا ہواں، کسے دے اگے اگر او خامی میرے بھائی اندر موجود ہوئے کیا پھر بھی غیبت ہے؟ میرے آقا نے فرمایا ہاں ہاں ان کانا فیہ، اگر او برائی او خامی او عیب تیرے ویر اندر موجود ہے جس دا تو تذکرہ کسے اگے کر رہے ہیں پھر ہوئی تا غیبت ہے. اللہ اللہ. اگر او برائی تیرے ویر اندر ہے ہی کوئی نہیں، علم یکن فیہ فقد بہتا ہو، پھر تے تو دے تے گویا کہ بہتان بن دیتا ہے. میں عرض کرنا چاہنا کائنات رہنا لیو میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے غیبت دا معنی سمجھا دیتا. اور کوئی بندہ اج تو بعد اے عزم کر لوے، کوئی بندہ اللہ اللہ کسے دی غیبت نہیں کرے گا. ہر بندہ عزم کر لوے میں اپنے مسلمان ویر دی غیبت نہیں کراں گا. امام بخاری رحمت اللہ تعالی فرماندے نے او کائنات دے رہنا لیو مینوں اپنے ایک عمل تے یقین ہے کہ اللہ میرا عمل قبول کر کے میری نجات دا ذریعہ بنا دے گا. لوکاں نے پوچھا امام صاحب او کیڑا عمل ہے؟ تے حضرت امام بخاری رحمت اللہ تعالی فرماندے نے جدن دا میں ہوش سنبھالیا اپنے کسے ویر نو برے لفظاں اندر یاد نہیں کیتا، اپنے کسے مسلمان دی غیبت نہیں کیتے، اپنے کسے مسلمان دا دی کنڈو پیچھے گلا نہیں کیتا، او دی عدم موجودگی اندر او دا برا تذکرہ نہیں کیتا. سبحان اللہ. اللہ اللہ. ہے کوئی ایسا بندہ جڑا سینے تے ہاتھ مار کے آکھے اللہ اللہ، جڑا باں کھڑی کر کے آکھے کہ میں آج تک کسے دی غیبت
نہیں کیتی اللہ معاف کرے اسی سارے اس بیماری دے اندر مبتلا ہاں دعا کرو اللہ سانو محفوظ رکھے کہ جو گناہ ہو گئے غلطی ہو گئی غیبت والی اللہ معاف فرما دے وے اللہ اللہ ایتھے میں رک کے نا ایک گل تانوں اور کردا جاواں کئی ساڈے ویر ایسے نے آندے نے میں کدی کنڈو پیچھے گل نہیں کیتی میں جڑی بھی گل ہوے منہ تے مار دینا وا میں پوچھنا چاہنا اے کیڑی بہادری ہے اللہ اللہ تو کہنا میں کدی کنڈو پیچھے گل نہیں کیتی چنگی گل ہے لیکن جڑی تو اے گل کیتی ہے کہ میں ہر گل اگلے دے منہ تے مار دینا وا اے انداز بھی تیرا اچھا نہیں ہے کیوں میرے تواڈے محبوب پیغمبر نے فرمایا ولا تؤجروہم کسے دے منہ تے او دی برائی دا انج دا تذکرہ نہ کرو کہ سمجھو تسی انہوں آر دلا دیتا ہے اللہ اللہ ہاں او دے منہ تے تذکرہ کرنا ہے نا او دی غلطی دا تے انداز تیرا ناسحانہ ہوئے اصلاحی انداز ہوئے پھر تو گناہ تو بچے گا اللہ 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 کے دعا کرو اللہ سانو ہر قسم دیاں غلطیاں تو محفوظ فرما لوے ہر قسم دے عیباں تو محفوظ فرما لوے رب دا قرآن سچا ہمیاں رب دا قرآن سچا فرمایا ایوہ الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا ایحب احدکم ان یأکل لحم اخیہ میتا میرے آقا دے اوتے نازل ہونے والا رب دا قرآن سچا ہمیاں رب دا قرآن سچا قرآن پڑھو قرآن تانوں پتہ لگے کسے دی غیبت کرنا کتنا بڑا گناہ ہے کسے دی غیبت کرنا کتنا بڑا جرم ہے اللہ فرماتے نے اے مسلمانوں بدگمانیاں تمہیں بچ جاؤ برے گمانہ تمہیں بچ جاؤ ایک دوسرے دے بارے برا گمان نہ رکھیا کرو اے وہی ذہن چ سوچ لیندے ہو او انج دا ہوئے گا وہ انج دا ہوئے گا نا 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 کسے مسلمان دے بارے برا گمان دل اندر پیدا نہ کیتا کرو اور میں قربان جاواں رب نے فرمایا ولا تجسسوا کہیں حاضر نہ لیو اپنے مسلمان بھائی دی جاسوسی نہ کریا کرو اور رب نے فرمایا ولا یغتب بعضکم بعضا کوئی بندہ کسے مسلمان بھائی دی غیبت نہ کرے یا اللہ کتنا بڑا گناہ ہے اللہ فرماتے نے ایحب احدکم ان یأکل لحم اخیہ میتا اللہ فرماتے نے جڑا بندہ کسے مسلمان دی غیبت کردا ہے انجی سمجھ لو اپنے مردہ بھائی دا گوشت کھا رہے آئے اللہ مینوں معاف فرما دے اللہ سانو معاف فرما دے اللہ کے دعا کرو اللہ سانو غیبت تو بچا لوے اللہ سانو چغلی تو بچا لوے اللہ اللہ غور کرنا توجہ کرنا ایک دفعہ نا میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے آپ دے صحابہ بھی تشریف فرمانے مسند احمد دے اندر حدیث پاک موجود ہے غور کرنا اللہ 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 اسی اج کچھ بھی نہیں سمجھ دے اس گناہ نو لیکن سانو ڈرنا چاہیے سانو اللہ اللہ کتے ساڑے کولو کسی دی غیبت نہ ہو جاوے سانو ڈرنا چاہیے سنو کتنا بڑا گناہ ہے کتنا بڑا جرم ہے میرے محبوب پیغمبر دے صحابہ بیٹھے نے نبی پاک تشریف فرمانے اچانک ایک بری بو آنا شروع ہو گئی بدبو آنا شروع ہو گئی توجہ کرنا کہنا رہنا لیو اللہ اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پوچھیا اے میرے صحابہ کیا تسی جان دے ہو اے جڑی بدبو آ رہی ہے اے کنہ دی بدبو ہے اے کیڑے لوگاں کولو بدبو آ رہی ہے تے میرے محبوب پیغمبر تے صحابہ نے عرض کیتیاں سونے ہو تسی دس دے ہو اے کیڑے لوگاں کولو بدبو آ رہی ہے تے میرے تہاڈے محبوب پیغمبر نے فرمایا حاضر ریح الذین یغتابون المؤمنین جڑے
بدبخت بندے مومناں دی غیبت کردے نے اے انہاں دے منہاں وچوں بدبو آ رہی ہے رب نے مینوں محمد تک صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں دے چہریاں دی بدبو پہنچا دیتی ہے اللہ اللہ میں قربان جاواں میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سانو ساریاں گلاں دس دتیاں نے اللہ اللہ صرف ضرورت اس بات دی ہے اسی عمل کرنے والے بن جائیے اسی اپنی اصلاح کرنے والے بن جائیے رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی اللہ فرماندے نے میرے بندیا تینوں غیبتاں دی فکر نہیں ہونی چاہیے تینوں میرے ذکر تے نماز دی فکر ہونی چاہیے میں رب کامیاب کر دیاں گا اللہ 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 غیبت اسی کیوں کرنے ہیں جی غیبت اسی کیوں کرنے ہیں اس واسطے ہی کردے ہیں نا کہ جناب جی دے کول میں غیبت کر رہا اے او دے خلاف ہو جائے گا میرے نال دا ہو جائے گا نا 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 میں کامیاب ہو جاواں گا نا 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 او میاں کامیابیاں غیبت نال نہیں ملدیاں رب دا قرآن کہندا کامیابیاں رب دے ذکر نال ملدیاں نے کامیابیاں نمازاں نال ملدیاں نے اس واسطے غیبتاں والے زور نہ لایا کر رب دے گھراں وچ آ کے مسجداں وچ آ کے نمازاں پڑھیاں کر اللہ اللہ غور کرنا توجہ کرنا کہنا دے رہنا لیو ایک مرتبہ نا رستے دے اندر سفر دا موقع ہے تے کسے جگہ تے رات قیام کیتا نبی پاک نے بھی تے آپ دے صحابہ نے بھی اللہ واللہ تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ بھی نال نے حضرت ابو بکر صدیق دا ایک غلام میں اللہ اللہ توجہ کرنا حضرت ابو بکر صدیق جدوں بیدار ہوئے نے نا تے حضرت ابو بکر صدیق نے تے حضرت عمر نے اس غلام والے ویکھیا او ستا پیا ہے او اپنی نیند پوری کر رہا ہے تے حضرت ابو بکر صدیق تے حضرت عمر فاروق نے ایک معمولی جہا جملہ بولیا خدا دی قسم ہے اوے غور کرو سمجھو غیبت کتنا بڑا جرم ہے حضرت ابو بکر صدیق نے تے حضرت عمر فاروق نے ایک معمولی جہا جملہ بولیا انہاں دونوں شیخین نے فرمایا ساڈا غلام تے انج ستا پیا ہے جویں اپنے گھر دے اندر ہوندا ہے اینو نہیں پتا کہ اے رستہ ہے رستے دے اندر اے سفر ہے سفر دے اندر زیادہ جنابے والا فکر کرنی چاہیے اپنی ڈیوٹی دی اینو چاہیدا سی اے ٹائم نال اٹھدا تے ساڈے واسطے ناشتہ تیار کردا اے ٹائم نال اٹھدا تے ساڈے واسطے کھانا تیار کردا حضرت ابو بکر نے تے حضرت عمر نے انہا اپنے غلام نو صرف سست آکھے ہے کی آکھے ہے صرف سست آکھے ہے کہ بڑا سست ہے اللہ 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 اور غور کرنا توجہ کرنا یہ ستا پہ اینو پتہ ہی کوئی نہیں کہ میرے بارے حضرت ابو بکر نے تے حضرت عمر نے یہ جملہ ارشاد فرمایا ہے حالانکہ میں نو پورا یقین ہے اگر یہ جاگتا ہوندا تے انہیں غصہ نہیں سی کرنا لیکن قربان جاواں نبی دیاں رحمتاں تو میرے نبی نے غلاماں نو اسی نے لایا ہے میرے نبی نے غلاماں دے بھی حق دسے نے میرے نبی نے غلاماں نو جناب والا ناراض نہ کرن دا حکم دے چھڑیا ہے اور غور کرنا توجہ کرنا کہنا تے رہنا لیو میرے اور تواڈے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول ایک خبر چلی گئی جدوں اے غلام بیدار ہویا حضرت ابو بکر نے تے حضرت عمر فاروق نے اپنے اس غلام نو نبی پاک دے خیمے ول بھیجیا تے نالے آکھیا جا غلاما سونے نبی نو ساڈا سلام آکھیا ساڈی طرفوں نبی نو سلام آکھی تے نالے سونے نبی نو آکھی سانو سالن چاہیدا ہے تھوڑا جہا سالن دے دیو ناشتہ کرنا ہے اور غور کرنا توجہ کرنا میرے تواڈے محبوب پیغمبر کول جدوں اے غلام پہنچیا آکے آندا سونےو اللہ اللہ ابو بکر تے عمر نے تانوں سلام آکھیا نالے تھوڑا جہا سالن منگیا تے میرے محبوب پیغمبر نے فرمایا جا رب دے بندیا ابو بکر تے عمر نو جا کے آکھ دیو میں محمد کہنا تسی تے سالن بڑی دیر دا کھا لیا ہے تسی تے سالن
بڑی دیر دا کھا لیا جدوں جا کے حضرت ابو بکر صدیق تے حضرت عمر فاروق نو ایک گل کیتی نا جا کے غلام نے تے انہوں نے نبی پاک دے کول جلدی جلدی آ کے پتہ کی آکھیا اساں کردے نے سونےو اسی تے سالن کوئی نہیں کھادا اے تسی کیڑے سالن دے ولے اشارہ پہ کر دیو اللہ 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 میں قربان جاواں میرے تواڈے محبوب پیغمبر نے فرمایا جو تسی اپنے غلام دے بارے جملے بولے نے اے انجی کہ جویں تسی اپنے مردہ بھائی دا گوشت کھادا ہے حضرت ابو بکر دے پیراں تھلوں زمین نکل گئی حضرت عمر دے پیراں تھلوں زمین نکل گئی آدھے نے سونےو اج سانو ایک واری معاف کر دیو اگے تو ساڈی ایہو جی کبھی تانوں شکایت نہیں آوے گی میں قربان جاواں میرے نبی نے پھر رحمتاں دے پھول بکھیرے میرے نبی فرماندے نے معافی میرے کولو نہ منگو معافی اپنے غلام کولو جا کے منگو اللہ اللہ میں عرض کرنا چاہنا کہنا دے رہنا لیو اپنے مسلمان بھائی دی کنڈو پیچھے وہ دی عدم موجودگی اندر اگر تسی کوئی بھی گل کرو گے ایک غیبت کہلائے گے امام نووی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے اگر کوئی بندہ اپنے مسلمان بھائی دے رنگ دے بارے تبصرہ کردا ہے برے لفظاں دے نال کہ ویکھو جی او دا رنگ کالا فرمایا اے وی غیبت ہے اللہ اللہ آپ فرماندے نے اگر کوئی کسی مسلمان بھائی دے بارے کسی دوجے نو بندہ کہندا او تے فلاں ہے او تے گنجا ہے او تے انا ہے او تے نبینا ہے حضرت امام نووی فرماندے نے اے وی غیبت ہے حضرت امام نووی فرماندے نے اگر کوئی بندہ کسی مسلمان بھائی دے بارے کہندا ہے او نمازاں دے معاملے وچ بڑا سست ہے فرمایا اے وی غیبت ہے اللہ اللہ کیوں اگر تینوں او دی فکر ہے تے جا کے او دے نال ڈائریکٹ اچھے طریقے نال گل کر دوجیاں نو او دے بارے گل کرن دا تینوں کوئی حق نہیں امام نووی فرماندے نے اگر کوئی کسی دی قوم دے بارے تبصرہ کردا ہے برے لفظاں دے اندر اے بھی غیبت ہے اگر کوئی او دے جناب والا غربت دے بارے تذکرہ کردا ہے اے بھی غیبت ہے اگر کوئی کسی دے قد دے بارے تذکرہ کردا ہے اے بھی غیبت ہے اللہ اللہ اور میرے نبی دی حدیث دلیل بھی موجود ہے ایک مرتبہ میرے اور تواڈے محبوب پیغمبر دی زوجہ محترمہ ام المومنین میری اور تیری ماں سیدہ اما عائشہ سلام اللہ تعالی علیہا اللہ اللہ اتنیاں نیک اتنیاں پاکیزہ کہ اونا دی پاکیزگی تے رب نے آسمانہ تو اپنا قرآن نازل کر دیتا لیکن اے جڑا معاملہ ہے نا اس معاملے وچ اما عائشہ سلام اللہ تعالی علیہا نو بھی معافی نہیں دیتی گئی غور کرنا توجہ کرنا اللہ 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 اما عائشہ سلام اللہ تعالی علیہا انہوں نے نا ایک مرتبہ کسی بی بی دے بارے کہہ دیتا کہ او دا تے قد بڑا چھوٹا ہے تے میرے محبوب پیغمبر نے کی صلاۃ و سلام نو جدوں پتہ چلیا میرے محبوب پیغمبر نے فرمایا ایک تابتی خانی میری عائشہ تو اس بندی دی غیبت کیتی ہے تو اپنی اس بہن دی غیبت کیتی ہے تو اس میری صحابیہ دی غیبت کیتی ہے اللہ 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 غور کرنا توجہ کرنا کہنا دے رہنا لیو میں عرض کرنا چاہنا ایک روایت دے اندر ہے میرے محبوب پیغمبر نے فرمایا نہیں میری پیاری عائشہ اے جڑا تو جملہ بولیا ہے اللہ اللہ رب دی ایک بندی دے بارے اے جڑا تو جملہ بولیا کہ او دا قد بڑا چھوٹا ہے آقا فرماندے نے اگر اس جملے نو سمندراں دے اندر پا دتا جاوے تے سمندراں دا سارا پانی کوڑا ہو جاوے اے اتنا زہریلا جملہ ہے اللہ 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 غور کرنا توجہ کرنا کہنا تے رہنا لیو تائیں تے میرے محبوب پیغمبر نے فرمایا او میاں میرے نبی دا فرمان سچا او میاں میرے نبی دا فرمان سچا فرمایا کل المسلمی علی المسلم حرام دمہ و مالہ و عرضہ میرے آقا فرماندے نے کہنا دے رہنا لیو ہر مسلمان دوسرے مسلمان تے حرام ہے یہ دا کی مانا اللہ دے نبی جی میرے آقا فرماندے نے دمہ او دا خون بہانا حرام ہے و مالہ او دا مال لوٹنا حرام ہے و عرضہ او دی عزت دے جنابے والا تھجیاں بکھیر دینیاں او دی پگڑی اچھالنا انہوں رسوا کرنا انہوں بیست کرنا او دی بیستی کرنا میرے آقا فرماندے نے اے بھی حرام ہے اللہ اللہ جے حالے بھی تو انہوں سمجھ نہیں آئی ایک میں تو انہوں حدیث سناواں میں قربان جاواں میرے اور تو ہاڑے محبوب پیغمبر جناب محمد
सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम। मेरे महबूब पैगंबर दी हदीस मुस्नद अहमद के अंदर हजरत सईद बिन ज़ैद रज़ी अल्लाह तआला अन्हु रावी ने आका ने की फरमाया, फरमाया अर्रिबा इसनाने व सबऊना बाबा। मेरे आका फरमांदे ने कायनात दे रहने वालियो आ जिहड़ा सूद है ना सूद इहदे 72 गुनाह ने। किन्ने गुनाह ने? 72 गुनाह ने, 72 दर्जे ने। एक सब तो बड़ा गुनाह, एक सब तो हल्का गुनाह। अल्लाह अल्लाह मेरे महबूब पैगंबर फरमांदे ने इहदा सब तो हल्का गुनाह ए वे अयन के हर रजुल उम्महु कि कोई बंदा अपनी मां नाल निकाह कर लवे। अल्लाह अल्लाह सूद के खिलाफ साडे मुल्क के पाकिस्तान दे अंदर अल्लाह तेरा शुक्र है हुण कोई लोगां नूं शऊर आ गया है ते लोगां ने हुकूमत ने भी माशाअल्लाह इस मामले च साथ देना शुरू कर दिता है कि साडे पाकिस्तान विच सूद दा खात्मा होना चाहिए। दुआ करो अल्लाह ताला बुजुर्गां दियां वड्डियां दियां उलमा दियां और जेडे सियासतदान इस मामले च मेहनत कर रहे हैं अल्लाह सबना दियां मेहनतां कबूल फरमाए। या अल्लाह साडे मुल्क नूं सूद तो पाक फरमा दे, साडे घरां नूं सूद तो पाक फरमा दे, साडियां तिजारतां नूं सूद तो पाक फरमा दे। अल्लाह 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 गौर करना तवज्जो करना मेरे आका फरमांदे ने अल्लाह अर्रिबा अर्रिबा कायनात दे रहने वाले जेड़ा सूद है ना सूद इहदे किन्ने दरवाजे ने, इहदे किन्ने जनाबे वाला दर्जे ने, इहदे किन्ने गुनाह ने? 72 गुनाह ने। सब तो हल्का गुनाह कि कोई बंदा अपनी मां नाल बदकारी कर लवे। अल्लाह अल्लाह हुण गौर करना तवज्जो करना एक मुसलमान दी इज्जत दा जनाबे वाला तस्वर लेके आना ज़हन दे अंदर और नाल ए भी वेखिया जे कि ग़ीबत कितना बड़ा गुनाह है। मेरे आका फरमांदे ने सूद दा सब तो उच्चा गुनाह, सूद दा सब तो वड्डा दर्जा ए वे कि कोई बंदा अपने मुसलमान भाई दी बेइज्जती कर देवे, अपने मुसलमान भाई दी इज्जत नूं खाक अंदर मिला देवे, ओनू गाली दे के या उहदे उत्ते जुल्म करके या ओनू ताना दे के या ओनू आर दिला के या ओदी ग़ीबत करके जिहड़ा मुसलमान भाई नूं रुसवा करदा है ओनू सूद दा सब तो वड्डा गुनाह पहुंचेगा। दुआ करो अल्लाह सानू हिदायत नसीब फरमाए, अल्लाह साडी इस्लाह कर देवे। रब दा कुरान ही सच्चा मियां, रब दा कुरान ही सच्चा। फरमाया या अय्युहल्लज़ीना आमनुज्तनिबू कसीरम मिनज़्ज़न्नि इन्ना बअज़-ज़न्नि इस्मुन वला तजस्ससू वला यग़्तब बअज़ुकुम बअज़ा। अल्लाह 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 गौर करना तवज्जो करना कायनात दे रहने वालियो मेरे तुहाडे महबूब पैगंबर अलैहि सलातो व सलाम ने सानू सारियां गल्लां समझा दित्तियां। आपने फरमाया ग़ीबत दा इतना बड़ा गुनाह तां है कि ग़ीबत दे नाल एक मुसलमान दी रुसवाई मकसद हुंदा है। अल्लाह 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 गौर करना। मैं फिर दो चार जुमले क्यों ना अर्ज़ कर देवां। सोने जे आ जाके विच आया नहीं, सोने जे आ जग विच आया नहीं, आप जैसा रब ने बनाया नहीं। सोने जैसा सोने जे आया का जे आ मदनी जे आ जग विच आया नहीं, आप जैसा रब ने बनाया नहीं। हसीन बड़े बड़े ते जमील आए ने लेके अल्लाह कोलों सच्चा देनी आए ने। हसीन बड़े बड़े ते जमील आए ने लेके अल्लाह कोलों सच्चा देनी आए ने। वद एक दूजे तो ज़हीनी आए ने, वद एक दूजे तो ज़हीनी आए ने। पर आका जया किसे माने जाया नहीं, पर मदनी जिया किसे माने जाया नहीं। आप जैसा रब ने बनाया नहीं, सोने जया जाके उत्ते आया नहीं। आप
جیسا رب نے بنایا نہیں صفت انج انس نے بیان کیتی کہ آقا دی میں خدمت 10 سال کیتی اور آپ نے شفقت کمال کیتی آپ نے شفقت کمال کیتی کہ آپ کدی چھڑکیا کہ مینوں کدی چھڑکیا دبایا نہیں آپ جیسا رب نے بنایا نہیں دعا کرو اللہ سانو سارے نبی پاک سچی محبت نصیب فرمائے اللہ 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 میرے محبوب پیغمبر علیہ السلام نے ساڈی اصلاح کی تھی فرمایا کسی دی غیبت کرنی اور دعا کرو اللہ سانو غیبت تو محفوظ کر لے اللہ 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 غور کرنا توجہ کرنا کہنا دین نہ لیو اللہ ایک کتاب ہے اقوال السلف فی الغیبہ ایک کتاب ہے او دا معنی اے وے کہ ساڈے بزرگاں نے ساڈے وڈیاں نے غیبت دی برائی دے بارے غیبت دے گناہ دے بارے کیڑے کیڑے قول نقل فرمائے نے کیڑیاں کیڑیاں سیاںیاں گلاں کیتیاں نے انہاں گلاں وچوں وڈیاں نے بزرگاں نے ائمہ نے اسلاف نے محدثین نے ایک گل یہ بھی کیتی ہے وہ فرماندے نے کہ صرف نماز پڑھنا روزہ رکھنا عبادت نہیں مسلمان بھائی دی بےزتی کرن تو اپنی زبان نو روک لینا یہ بھی رب دے ہاں بڑی بڑی عبادت ہے کسی مسلمان بھائی دی بےزتی کرن نو دل کیتا فوراً رک جاؤ یہ تہاڈا رکنا صبر کرنا اللہ عبادت لکھ لوے اے ہے میرے محبوب پیغمبر علیہ السلام دا دین اللہ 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 غور کرنا توجہ کرنا میرے اور تمہارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے تاں کر کے جناب والا غیبت تو منع کیتا ہے کہ جناب والا جدو بندہ غیبت کر دے تے مسلمان نو دکھ پہنچ دے تے میرے محبوب پیغمبر نے ایسے واسطے فرمایا اذا کنتم ثلاثا فلا یتناجسنان دون الاخر گل سنیا جے میرے محبوب پیغمبر فرماندے نے جدو تسی تین مسلمان پائی ایک جگہ تے اکٹھے ہو چوتھا کوئی نہ ہوئے پنجواں کوئی نہ ہوئے صرف 3 بندے تسی ایک جگہ تے اکٹھے جے تے میرے آقا نے فرمایا فلا یتجانسنان دون الاخر تواڈے وچوں تیسرے نو چھڑ کے 2 بندے ایک دوجے دی کان وچ کوئی گل نہ کرن ایک دوسرے دے قریب ہو کے گل کوئی نہ کرن کیوں جڑا تواڈا تیسرا مسلمان بھائی ہوئے گا اونوں تکلیف پہنچے گی او دے دل وچ خیال آئے گا ہو سکدا ہے میرے خلاف ہی گلاں پہ کر دینے اللہ اللہ میرے محبوب پیغمبر نے نا غیبت دا خاتمہ کرن واسطے ایتھے تک سونے سونے قانون بنا دیتے نے کہ کوئی بندہ تیسرے نو چھڑ کے 2 آپس دے اندر کرنا وچ گفتگو نہ کرن اللہ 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 مینوں گل یاد آ گئی او میاں اگر میرے محبوب پیغمبر نے فرمایا 3 تو زیادہ بندے کسی جگہ تے موجود نے تے پھر 2 آپس دے اندر کرنا وچ گل کر سکدے نے اللہ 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 غور کرنا پھر نبی پاک نے اجازت دیتی نبی پاک نے خود بھی ایہو جے موقع تے جدوں 3 تو زیادہ لوگ ہوندے سن نا نبی پاک علیہ السلام نے انج کر کے کرنا وچ کسے نال سرگوشی کیتی ہے اللہ اللہ ایک موقع ہوئے کہ میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دی زندگی دے آخری لمحات نے اس ویلے میرے محبوب پیغمبر دی ساری ازواج بھی بیٹھیاں نے اس ویلے میرے محبوب پیغمبر دی سب تو چھوٹی بیٹی باقی 3 بیٹیاں تے میرے نبی پاک دی زندگی اندر ہی اللہ دے کول ٹر گئیاں اے ہن سب تو چھوٹی بیٹی ہے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا میں عرض کرنا چاہنا میرے نبی نے بھی سرگوشیاں کیتیاں نے اس موقع تے سرگوشیاں کیتیاں نے جدوں کسے دی حدق نہ ہووے جدوں کسے دی انسلٹ نہ ہووے اللہ اللہ کسے دی بےزتی محسوس نہ ہووے اس موقع تے میرے نبی نے اج کر کے سرگوشی کیتی ہے اما فاطمہ الزہرا میرے نبی دی سب تو چھوٹی بیٹی کول بیٹھیاں نے میں قربان جاواں میرے محبوب پیغمبر فرماندے نے بیٹے فاطمہ ذرا میرے قریب اپنا کان کرنا سیدہ فاطمہ الزہرا نے کان اپنا جناب والا نبی پاک دے قریب کر دیتا اپنے بابا دے کول گئیاں تے میرے محبوب
پیغمبر نے ایک ایسی گل کیتی ہے کہ سیدہ فاطمہ الزہرا دی اکھاں وچوں آنسو آنے شروع ہو گئے. اللہ اللہ باپ سننا, اللہ اللہ تے خدا دی قسم ہے, کوئی باپ اپنیاں بیٹیاں دے دکھ نہیں ویکھ سکدا, کوئی ماں اپنیاں بیٹیاں دے دکھ نہیں ویکھ سکدے. دعا کرو اللہ ہر ماں باپ نو بیٹیاں دے سکھ نصیب فرمائے. جنہ دیاں بیٹیاں دکھی نے اللہ انہاں دیاں بیٹیاں نو سکھ نصیب فرمائے. او نوجوانا کسی دی بیٹی نو دکھ نہ دیتا کر, او نوجوانا اپنی بیوی نو دکھ نہ دیتا کر, آخر بھی کسی دی بیٹی ہے نا. اللہ اللہ جدوں تو اپنی بیوی نو دکھ دے گا, جدوں کسی دی بہن بیٹی نو دکھ دے گا, ایک تو انہوں تکلیف ہوئے گی, ایک یو دی وجہ تو یو دے ماں پیاں نو بھی تکلیف ہوئے گی. میرے محبوب پیغمبر باپ سننا اپنی بیٹی دا رونا برداشت نہ ہویا. میرے محبوب پیغمبر فرماندے نے بیٹا فاطمہ سڑا دوبارہ میرے قریب ہونا. سیدہ فاطمہ الزہرا دوبارہ میرے نبی پاک دے قریب ہو گئیاں. اللہ اللہ میرے نبی پاک دی باقی ازواج بیٹھیاں ہوئیاں نے. میرے محبوب پیغمبر نے اپنی بیٹی فاطمہ دے کان اندر ایک گل کیتی ہے تے سیدہ فاطمہ روندی روندی ہسنا شروع ہو گئیاں. اللہ اللہ دعا کرو اللہ ہر ایک دی اولاد نو خوشیاں نصیب فرماوے. میں قربان جاواں. پھر میرے محبوب پیغمبر جب ویندیاں دنیا تو تشریف لے گئے تے بعد اندر ایک دن نا اماں عائشہ سلام اللہ تعالی علیہا نے اپنی بیٹی فاطمہ کو پوچھیا تے بیٹی فاطمہ مینوں ایک گل تے دسنا, جدوں نبی دا آخری ویلا سی انہیں تے نبی سونے نے تیرے کان اندر ایک گل کیتی, تساں رونا شروع کر دیتا. سونے محمد نے پھر تواڈے کان اندر گل کیتی, تساں ہسنا شروع کر دیتا. اللہ اللہ تسی اے تے دسنا نبی پاک نے پہلے کیڑی گل کیتی تے نبی پاک نے دوسرے نمبر تے کیڑی گل کیتی. سیدہ فاطمہ الزہرا فرمان لگیاں اما جان اصل اندر گل اے وے کہ نبی پاک نے مینوں پہلی واری جڑی گل کیتی, نبی پاک نے میرے سونے بابا نے مینوں فرمایا فاطمہ ان قریب میں تھانوں چھوڑ کے تے رب دے کول جا رہا واں. مینوں اپنے بابا دی جدائی دا غم بڑا لگیا, مینوں اپنے بابا دی جدائی برداشت نہ ہوئی, میری آنکھاں وچوں آنسو جاری ہو گئے. تے جدوں دوجی واری نبی پاک نے میرے کان دے اندر گل کیتی اودوں فرمایا بیٹا تیرے واسطے خوشخبری ہے کہ میرے ایسے سارے خاندان دے وچوں سب تو پہلے جنت اندر مینوں تو ہی ملے گی. سبحان اللہ, سب تو پہلے جنت اندر میرے نال تیری ملاقات ہوے گی. اللہ اللہ سب تو پہلے میرے کول تو پہنچے گی. میں قربان جاواں نبی پاک دا اشارہ سی کہ بیٹی فاطمہ میرے خاندان دے وچوں سب تو پہلے میرے تو بعد سب تو پہلے تینوں موت آئے گی, تو اس دنیا نو چھوڑے گی. تے سیدہ فاطمہ نے ہسنا شروع کر دیتا. سیدہ فاطمہ خوش ہو گئیاں. او لوگو اج کیڑا ایسا بندہ ہے جنوں دنیا چھڑنی سونی لگے, جنوں ماں باپ جنوں گھر چھڑنا سونا لگے, جنوں دنیا چھڑنی سونی لگے, لیکن قربان جاواں اما فاطمہ دی محبت تے انہاں نے جدوں موت دا سنیا تے ہسنا شروع کر دیتا, کیونکہ نبی دی محبت دے اوتے سیدہ فاطمہ الزہرا نو دنیا دی محبت غالب نہیں سی. اللہ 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 سیدہ فاطمہ نو دنیا پیاری نہیں سی, دنیا دا سردار سونا محمد پیارا سی صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ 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 غور کرنا توجہ کرنا کہنا دے رہنا لیو. اللہ اللہ غیبت دیاں تباہ کاریاں تو بچ جاؤ, چغلی دیاں تباہ کاریاں تو بچ جاؤ. غور کرنا توجہ کرنا میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی نے فرمایا شر الخلائق یمشون بالنمیمہ. آؤ لوگ تانوں میں دساں اس پوری دنیا وچوں, اس پوری انسانیت وچوں, اس پوری کائنات وچوں سب تو برا بندہ کیڑا ہے؟ سب تو برا بندہ میرے نبی کو پوچھو. نبی پاک نے فرمایا اس دنیا دے اندر لوکاں دے وچوں سب تو برا بندہ کیڑا ہے؟ صحابہ نے سنیا سب تو برا بندہ کیڑا ہے؟ تے میرے آقا نے فرمایا یمشون بالنمیمہ, جڑا چغلی کردا ہے کسے دی آپس وچ لڑاون واسطے
جڑا چغلی کردا ہے رب دے ہاں وہ ساری کائنات نالو برا انسان ہے۔ اللہ اللہ غیبت تمہیں بچنا ہے تے چغلی تمہیں بچنا ہے۔ رب دا قرآن سچا ہونیا، رب دا قرآن سچا۔ غور کرنا، توجہ کرنا۔ فرمایا ولا سورہ قلم میں فرمایا ولا تطع كل خلاف مہین حماز مشاء بنمیم مناع للخیر معتد اثیم۔ میرے آقا فرماندے نے او جیڑا بندہ کسے دی چغلی کرن واسطے تواڈے کول آوے نا، اللہ فرماندے نے او کائنات دے رہن والےو او دی تسی گل مننی۔ جڑا چغلی کرے تو آڈے کول کسے دی آکے او دی گل تے اعتبار نہیں کرنا، او دے پیچھے نہیں لگنا۔ اللہ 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 غور کرنا، توجہ کرنا۔ حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ تعالی علیہ انہاں کول ایک دفعہ ایک بندہ آیا، آکے کہندا ہے حضرت امیر المومنین جی جڑا فلاں بندہ ہے او بڑا گندا بندہ ہے۔ تے حضرت امیر المومنین حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ تعالی علیہ فرمان لگے میں تحقیق کرانگا، میں تحقیق کرانگا، اگر تے تو جھوٹا نکلیا پھر فاسقاں دی زد وچ آ جائیں گا۔ کیوں؟ قرآن نے آکھیا سورہ حجرات فرمایا یا ایھا الذین آمنوا ان جاءکم فاسق بنبأ فتبینوا۔ اللہ فرماندے نے کہنا تیرے نال جدوں کوئی تواڈے کول خبر پہنچاوے، کوئی گل لے کے آوے، او دی تحقیق کر لیا کرے جے او جھوٹا ہے تو سمجھو فاسق ہے۔ اللہ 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 میں قربان جاواں تے حضرت عمر بن عبدالعزیز فرماندے نے جے تو جھوٹا ہے تے فاسق ہے، جے تو سچا ہے تے پھر سمجھو غیبت کرنے والا ہے، تاوی قرآن دی اللہ اللہ تاوی تو جرم دی زد وچ آ گئے ہیں۔ اللہ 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 غور کرنا، توجہ کرنا۔ حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کہ جس ویلے میں اس بندے نو انج کر کے دا منہ توڑ جواب دیتا نا، آج جناب والا ساڈے اندر بربادی تاں ہے کہ اگر کوئی غیبت کردا ہے نا میرے کول کسے دی تے میں الٹا خوش ہونا بجائے انہوں منع کرن دے، میں انہوں میں کہنا بڑا مخلص ہے میرا، اللہ بڑا سچن ہے میرا، اے بڑا چنگا ہے کہ او دیاں خبراں میرے کول لے آ رہا ہے۔ اللہ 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 نا اج نہیں کرنا چاہیے بلکہ او دا منہ توڑنا چاہیے، انہوں چپ کروا دینا چاہیے۔ خبردار تیرا کوئی حق نہیں او دے بارے تو گل کریں، جی اگر وہ نے کوئی ایسی میرے بارے گل کی ہے تو میں پھر تحقیق کر لاں گا یا میرا تے اودا معاملہ ہے۔ اللہ اللہ انج کرنا چاہیے سانو، لیکن اسی الٹا خوشی ہونا شروع جانے ہیں، او دے ساتھی بن جانے ہیں، او دے معاون بن جانے ہیں۔ اللہ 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 غور کرنا، توجہ کرنا۔ نبی پاک نے کی فرمایا ہے؟ نبی پاک نے فرمایا اے ہو جے موقع تے جڑا اپنے مسلمان بھائی دا دفاع کردا ہے، جڑا کہندا ہے تو تے جھوٹا ہو سکدا ہے مگر میرے ویر اندر ایسی کوئی حرکت نہیں ہو سکتی، میرا ویر اجدا نہیں ہو سکتا، نا میں تو یقین نہیں کردا۔ میرے محبوب پیغمبر نے فرمایا من رد عن عرض اخیہ رد اللہ عن وجہہ النار یوم القیامہ۔ حدیث میرے نبی دی فرمایا کہنا دن نالیو جیڑا بندہ اپنے کسے مسلمان بھائی دا دفاع کردا ہے، چغل خور دا منہ بند کر دیندا ہے، آدھا سالمہ تیری جرت کیویں ہوئی تو میرے مسلمان بھائی دے بارے ہے گل کیتی ہے، خبردار اپنا منہ سنبھال کے گل کری، اپنی زبان نو ایتھے ہی روک لے، اج تو بعد میرے مسلمان بھائی دے بارے کوئی گل نہ کری، خبردار کوئی گل نہ کری۔ اللہ اللہ انہیں اپنے مسلمان بھائی دا دفاع کیتا ہے، اپنے ویر دی عزت دا دفاع کیتا ہے، میں قربان جاواں انہیں اپنے ویر نو رسوا ہون تو بچا لے آئے، کل میرا سونا لائے نو آگ تو بچا لوے گا۔ اے نبی پاک دی حدیث ہے۔ اللہ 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 غور کرنا، توجہ کرنا۔ اور کہنا دے رہنا لیو میرے اور تواڈے محبوب پیغمبر دو قبراں کول گزرے تے میرے محبوب پیغمبر نے فرمایا انہاں قبراں والیاں نو عذاب پیا ہوندا ہے۔ آقا فرماندے نے انہاں وچ ایک بندہ او سی جڑا پیشاب کر کے جدوں اٹھدا سی اللہ یا پیشاب کردیاں ویلے اپنے جسم دا خیال نہیں سی رکھدا، اپنے کپڑیاں دا خیال نہیں سی رکھدا، پیشاب
دے چھینٹے اے کپڑیاں تے پیچ پہنچ جاندے سن، اے پیشاب دے چھینٹے اے جسم تے لگ جاندے سن۔ میرے محبوب پیغمبر نے فرمایا اینو تاں عذاب پیا ہوندا ہے تے جڑا دوجا قبر والا ہے اونوں تاں عذاب پیا ہوندا کہ لوکاں دیاں چغلیاں کردا سی۔ اللہ اللہ اے دی برائی او دے سامنے، او دی برائی اے دے سامنے، اے دا مقصد ہوندا سی یہ دونوں اکٹھے کیوں بیٹھے نے، اے کیوں ہسدے پے نے، انہاں نوں میں پھوڑاں، انہاں نوں جدا کراں، انہاں نوں میں آپس دے اندر لڑا دیواں۔ میرے محبوب پیغمبر نے فرمایا کہ اس بری حرکت دی وجہ تو انہوں عذاب پیا ہوندا ہے۔ اللہ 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 گل بڑی پیاری آ گئی۔ اے ابن عون رحمت اللہ تعالی علیہ او چغل خور دا منہ بڑا اچھے طریقے نال بند کر دے سن۔ پتہ کی فرماندے سن؟ جدوں کسی نے آ کے کہنا کہ امام صاحب تہاڈے بارے فلاں بندہ فلاں گل پیا کردا ہے یا فلاں بندے دے اندر فلاں گناہ ہے، کسی دی غیبت کردا سی یا کسی دے بارے آ کے چغلی چاہندا سی، تے حضرت امام ابن عون رحمت اللہ تعالی پتہ کی فرماندے سن؟ فرماندے سن ان اللہ رحیم کریم، ان اللہ رحیم کریم، ان اللہ رحیم کریم۔ حضرت امام ابن عون رحمت اللہ تعالی علیہ فرمایا کر دے سن وہ کسے مسلمان بھائی دا گلا میرے سامنے نہ کر، کیوں؟ ان اللہ رحیم کریم، میرا اللہ بڑا رحیم ہے، میرا اللہ نو معاف فرما دے گا، میرا اللہ بڑا کریم ہے، میرا اللہ جو تے کرم فرما دے گا۔ اللہ اللہ اللہ۔ اور آخر تے میں جناب والا چار گلاں دسنیاں ضرور سمجھنا وا کہ کیڑے کیڑے موقع تے بندہ اپنے مسلمان بھائی دی غیبت کر سکدا ہے۔ اللہ اللہ یہ مسئلہ میں دسنا ضروری سمجھنا وا۔ اللہ اللہ کیوں؟ اے جناب والا تہاڈے ذہن اندر کوئی خلش نہ رہے، تہاڈے ذہن اندر جناب والا کوئی شک نہ رہے، مسئلہ تانوں صحیح صحیح سمجھ اندر آ جاوے۔ چار موقع ایسے نے انہاں موقعاں تے مسلمان اپنے مسلمان بھائی دی غیبت کر سکدا ہے، دوجے دے اگے گل کر سکدا ہے۔ انہاں وچوں پہلے نمبر تے کی ہے؟ اللہ اللہ فرمایا جدے اتے کوئی ظلم پیا کردا ہووے، جدے نال کوئی زیادتی پیا کردا ہووے، مظلوم بندہ ظالم دا ظلم دوجیاں تک دس سکدا ہے کہ میرے ویرو اینو سمجھاؤ اے میرے نال زیادتی پیا کردا ہے۔ اللہ اللہ تے دوجے نمبر تے میرے تہاڈے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے اگر کسی نے ناحق خون کیتا ہے تے اے ویکھدا پیا ہے، میرے آقا نے فرمایا ویکھن والا بندہ دوجیاں تک گل دس سکدا ہے کہ میں اپنی آنکھاں نال ویکھیا انہیں ایک مسلمان بھائی دا خون بہایا ہے۔ تے تیجے نمبر تے جڑا کسی دا مال پیا لٹدا ہووے او دی وی غیبت، او دی وی مخبری، او دی وی خبر کیتی جا سکدی ہے۔ تے چوتھے نمبر تے میرے آقا نے فرمایا اگر کوئی کسی دی عزت نال پیا کھیلدا ہے او دی اطلاع وی دوجیاں تک کیتی جا سکدی ہے کہ فلاں بندے نے فلاں دی عزت نو خاک اندر ملایا۔ اللہ اللہ دعا کرو اللہ سانو ساریاں نو غیبت تو بچا لوے، غیبت تو بچا لوے۔ رب دا قرآن سچا ہونیاں، رب دا قرآن سچا فرمایا ولا یغتب بعضکم بعضا ایحب احدکم ان یأکل لحم اخیہ میتا فکرہتموہ فاتقوا اللہ۔ اللہ فرماندے نے اللہ تو ڈر جاؤ، اوے اللہ تو ڈر جاؤ، ਇਹੋ ਜਿਹੇ ਕੰਮ ਨਾ ਕੀਤੇ ਕਰੋ ਜਿਹਦੇ ਨਾਲ ਆਪਣੇ ਮੁਸਲਮਾਨ ਭਾਈ ਦੀ ਤੁਸੀਂ ਇਨਸਲਟ ਕਰੋ, ਉਹਦੀ ਬੇਇੱਜ਼ਤੀ ਕਰੋ, ਉਹਦੀ ਰਸਵਾਈ ਕਰੋ। ਯਾ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਗੀਬਤ ਤੋਂ ਬਚਾ ਲੈ, ਚੁਗਲੀ ਤੋਂ ਬਚਾ ਲੈ। ਅੱਲਾ ਇੱਕ ਦੂਸਰੇ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਦਿਫਾ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ عطا فرما، ایک دوسرے دی عزت دی حفاظت کرن دی توفیق عطا فرما۔ یا اللہ سچا آپس دے اندر سانو پیار نصیب فرما دے۔ دنیا پیچھے، مال پیچھے، چند ٹکیاں پیچھے اسی ایک دوجے دیاں غیبتاں تے ایک دوجے دا مزاق تے ایک دوجے نو ذلیل و رسوا کرن تے تلے ہوئے ہیں۔ یا اللہ سانو صحیح معنی دے اندر ایک دوجے نال سچا پیار نصیب فرما دے، ایک دوجے دی غیبت اور چغلی تو بچا لے۔ اللہ سانو اپنے نیک بندیاں دے اندر شامل فرما لے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ اگلا جڑا جمعہ ہے نا جی انشاءاللہ بڑے پیار